مظلوم المقتول اذان دے بعد نمازی سید کیتا شام دے وچ اعلان غریب دسا دے ویلے دی جڑی رونق ہے اج مر گئی ہے وچ زندان بسم اللہ مولا تعالی عبادت قبول فرماوے حسین دی تصدیق غربت پڑھنا چاہنا مسافر دے آزان آزان دے بعد نمازی سید کیتا شام دے وچ اعلان سید دے سارے رونق ہے اج مر گئی ہے وچ زندہ میں بسم اللہ کر امام حسین دے آدھار بیٹھے وے ماتمدار بیٹھے وے آئی بیٹھی ہے میری سین پردے دے اندر ہاتھ نہ بندو بھائی جان نہ کوئی ظلم ہے نہ کوئی جبر ہے نہ قید منت ہے میں پیادہ آزان دے بعد نمازی سید کیتا شام دے وچ اعلان سیدا دے سارے ویڑے دی جیڑی رونق ہے اج مر گئی وچ اچھا میں بسم اللہ کراں مولا تو اگو سلامت رکھے سونی مقام پرے دیا آلان آلان کیتا شام دے وچ اعلان سیدا دے سارے ویڑے دی جیڑی رونق ہے اج مر گئی ہے وچ زندان ہے غریب دے میدا کوئے شریک جنازہ تھی وے میں دتی گیا ہے بہو نقصان بس دے رہو مولا تواری عبادت قبول فرماوے اچھا میں ولا پڑھنا آزان دے بعد نمازی سید کیتا شام دے وچ اعلان سیدا دے سارے ویلے دی جیڑی رونق ہے اج مر گئی ہے وچ زندان ہے میرا کوئی نہیں میرا کوئی نہیں میرا کوئی نہیں میت چواون والا تہاڈا دور دہ مہمان ہے کوئی آن شریک جنازہ تھی وے تہاڈا دور دہ بستے رہو سونا سن بیٹھے بڑی گرمی ایڈی بڑی گرمی دے وچ مظلوم دے ذکر کو سوائی بیٹھے میری سین ضرور تو کو جنت عطا کرے سی میری سین دا وعدہ ہے تک جنت میں نہ ہوئے سب پہلے پہلے میرے حسین دے ماتمی زندان شام دعا منگو شالک غریب دا پردیس اچ قضیا نہ ہو قضیا ہوئی بنے ماتمی ارادہ نہ ہو بھرا کر بنے خیر کہلی میں نہ مرے زندان شام حسین دید آخری ویلے سجا بیٹھا دے اما میں غریبا بس دے رہو
بھائی جانے نلو بھین بھراوان دی شہادت حسین کو کھا گئی بھرا کربلا. ایک روایت پڑھا چا بابا کیر شاہد اے امام حسین دی قبر ہے ہاتھ رکھ کے روایت پیا پڑھ گا عالم دین لکھ دیں حسین بادشاہ اے دغد غریب ہے اصغر کتیریوں ویلے ظالم مارا ہے جل حسین مو پیا چمد بھرا بنے کربلا دی زینت بین شام اچ مر گئے حسینیوں میرے مولا دا فرمانے میرے مولا فرمینن میں سجاد پیادا میرے ماتمی نہ کریں شراب پیس نہ کریں تاش کے سیدہ رہی شراب تے تاش دی وجنال میں ساڑھے ترائے گھنٹے بغیر دے دربار کھڑا ری سیدہ دا پانی نے بس دے رہو الحمدللہ سونی مکان ہو گئی بھائی جان غسل ہو یا کفن وہ میلا چولا کوئی یو جیاں گھر نہیں ماتمیاں داداروں جرا موت تو خالی ہوئے میت کو جامن واسطے کتنی آدمیاں دی ضرورت ہو دی بولو کتنے بھائی چار آزندان شام زین گھنجن جیری مر گئی ہے او بھی کہ دین جیرا چیا دے شام دی تریجی گلی اگور کی تیس ایک مشہور سوال کی تے پردیسی کون مر گئی ہے سیدہ دے میں غریب دی بین کیری بین سیدہ دے جیری دوک بابے دے کسے سنوے دی اچھا معصومہ ہاں معصومہ دنیا کٹر گئی ہے قیدی مونی کھا سیدہ دے آپ دیکھو میں مجبورا شام دی ضعیفہ کفن دے بند کھولے حسین دی دیدے چہرے تے پہیے نگار یہ قیدی دی ماں جین دی جا مر گئی سیدہ دے بھی جین دی بیٹھی بھی زندانی چے آد یہ قیدی کوشش کرائے بھائی الحمدللہ جتنے روندے بیٹھے ہو میں مطمئن ہر بھائی جان آپ بسی پہیے قیدی بھی بیمار آمی علاج کیوں نہیں بھی کرایا سیدہ دے گلی دا ماحول ہے راش دے رے جے سوال کرنے نہیں کہیں بی بی دی ماں دھوٹ دے بیٹھیے مسہور کریے اتنا آئیے جتا میری سین بیٹھیے آدھیے بی بی میں مونے کہیں آدھی بیمار آوی علاج کیوں نہیں بھی کرایا بی بی آج یہ بیمار کوئی نہیں باپ دا قاتل مرے در ہے صدقے صدقے بیمار کوئی نہیں باپ دا قاتل مرے در ہے کیرے ویلے بی بی آج یہ جا محرم آئی قید ہجری آئی باپ دے گالتے ضربیاں پیاں چل جائیں نکے نکے آتمان کے آدھی آئی نمار میڈا نمازی باب ہے بس دے رہو ایک وین یاد آگئے وہ وین کروں چاہ میرے مولا روندے بھی ودن وین کر کے غریب رو رو کے ودیا دین لوگوں میں کو سجادہ ممبر بھائیاں دے حوالے سارے میں تو بہتر جان دے ہو بابا کیل چاہ دی جدہ کہیں قیدی دی قیدی میاد پوری ہوئے انہیں زیور لہوے دن یا کوئی قیدی مر بنے
عملا دے جتنا جلدی ہو سکدا اے ایندے زیور لاؤ ہن ایندے بارے ساسن بھائی جان گیا وجائی جو سجاد پوری زندگی رات روند جتھے باویا رو رو کئی او کجا کیا کوئی قیدی جو مار بنے بیٹھے ہو خدا گواہ ماتمیاں دا داراں تاریخ دا ایک جملہ پڑھنا چاہنا شام دے وچ غریب بہن دی قبر آپ نہیں بنائی آپ نہیں بنائی کھٹی کھٹائی قبر ملی کرو میرے تے سوال ریاض قبر کائیں بنائی آخر زمانے دا امام آئی امام دے سامنے کائناتی میں جی میں ہاتھ دی ہتھیلی جان دا بہتر آئی لیکن بھین دی میت سرانو راک کے فرمیدن باکر میرے نال جل ایک غریب ہے جائیں میری بہن دی قبر بنائی ہے تے وکھرا روندا بیٹھے بابا کون ہو سکدا ہے سیدہ دے زافر جی نے صدقے صدقے جدا فوج کو نالا کے کربلا آیا میرے بابے آکھا اتھاں نہ لڑ ان زمانہ نہ آکھے جو حسین جن لڑے لڑے نانے دی امت نال این زافر آکھا کوئی ذمہ کم لا بابے فرمایا سدھا لگوان کوئی ویلا آسیا زندان اچ میری دی مارویس صدقے ونیا ان قبر دے سرانو کھڑے سجے کھبے دے کے رو رو کے کھڑا دے اکبر آمیں بھیڑ دی میت گن چاچا عباس بدری جی دی میت گن مولا صحت دے وے اے جملے سب کو پہلے حاجی صاحب پڑھن سین دی غربت صدقہ مولا حاجی صاحب نو صحت کامل عطا فرماوے سین دی غربت دا صدقہ او ایویں ٹھیک ہوویں جیویں پہلے حسین دا ذکر کردے ہیں سارے ادادار سکدے ہیں جلد منبر تے آویں سین دی غربت دا صدقہ غریب رو رو کے کھڑا دے بابا آویں ہادی مر گئی یا اچانک قبر چ چار ہاتھ برآمد ہوئے پہلے حق لئیے سجاد میت آمن دے میں حسین دوجی حق لئیے سجاد میں اکبر ہاں اکبر دے ہتھاں تے بہن دا میت رکھا اس رونے سجاد تے رو رو کے آدے وی تھکی ہوئی سا من دے سفراں دی ان کام سن بے رکھو چاویں نا زخم دکھے نے ان نہیں سارے ماتمی بھائیان ہاتھ چھوڑو سین دے نام تے ہاتھ چھوڑو کوئی ماتمی بیٹھے کوئی سینے دا پرسا دے وے کوئی سر دا پرسا زندگی دا کوئی پتہ نہیں بابا کی چاری جنا سید ساجدین آکھ ہے اسا پیو پتر مجبورا سے بہن دے آپ زیور لہا میں اکبر ارادہ کیتے جو میں کریاں کھولا میت کھمب گین معصوم میت تو چھو آواز